میں صدقے جواں مئی آمنہ توں جیندے گھر بھی محمد آیا، بختاں والی جس چاہ کے جھولی محبوب خدا نو پایا، جیندے ویکھن لئی پے نوری سکھ دے تے او بن منگیاں دے گھر آیا، آئی رب دی رحمت مار کے ٹھاٹھاں جس جگ نو آن وسایا، طٰہٰ دی شان والیا تیرا نہ کوئی ثانی، طٰہٰ دی شان والیا تیرا نہ کوئی ثانی، دکھڑے مکان والیا تیرا نہ کوئی ثانی، تیرا شان رب ودھایا تینو کول ہے بلایا، عرشاں تے جان والیا تیرا نہ کوئی ثانی، عرشاں تے جان والیا تیرا نہ کوئی ثانی، طٰہٰ دی شان والیا تیرا نہ کوئی ثانی، تیرے آن کولو پہلا دنیا تے سی اندھیرا، ہر نعت خان کی اپنی خصوصیت اپنی، تو میں کسی کو یہ نہیں کہتا کہ سبحان اللہ کہیں، غور کریں، توجہ کریں، نبی پاک صلی اللہ علیہ وسلم کی تعریف، آپ کا مشن، سب کچھ بیان ہو رہا ہے، تو غور سے سنیں، اگر کچھ ملے تو اس پہ ہم سب کوشش کریں۔ آپ بھی نعت خوانی میں شامل ہو سکتے ہیں، لفظ بار بار آ رہا ہے، تیرا نہ کوئی ثانی، توجہ، تیرے آن کولو پہلا دنیا تے سی اندھیرا، ہر پاس کفر ظلمت تے شرک دا سی ڈیرا، توحید تو سنائی جڑ شرک دی مکائی، ظلمت مٹان والیا تیرا نہ کوئی ثانی، ظلمت مٹان والیا تیرا نہ کوئی ثانی، عرشاں تے جان والیا تیرا نہ کوئی ثانی، اور رحمت بنایا تینو دنیا دلئی خدا نے، رحمت بنایا تینو دنیا دلئی خدا نے، خوشیاں منایا سارے مظلوم بے کسانے، جیڑا کول آ گیا ہے عزتاں او پا گیا ہے، رحمت لٹان والیا تیرا نہ کوئی ثانی، رحمت لٹان والیا تیرا نہ کوئی ثانی، طٰہٰ دی شان والیا تیرا نہ کوئی ثانی۔